بسم الله الرحمن الرحيم. اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك وتمن وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وأجل فرج قائم آل محمد دعا ہے الہی ذکر پاک قبول فرما دعا ہے الہی تمام عزاداراں دا دعا قبول فرما دعا ہے الہی تمام عزاداراں دیاں پریشانیاں دور فرما دعا ہے الہی کوئی عزادار بیمار ہے تو شفا عطا فرما دعا ہے الہی تمام عزاداراں نوں کربلا دا زوار بنا دعا ہے الہی بر مولا امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل فرما اللهم صل على محمد وعلى محمد صلوات بلند آواز میں پڑھو اللهم مجلس آزادی قبولیت کی خاطر بھی صلوات بلند آواز میں پڑھ لو اللهم صادق آل محمد فرمیندے جڑا بندہ ساری ذات تے کھلے دل نال درود بھیجدا ہے اودے رزق وچ کدی کمی نہیں آ سکدی بلند آواز نال صلوات پڑھو نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی امام حمل کے بولو نعرہ حیدری صلوات بلند آواز میں پڑھو اللہ اجازت ہے جی ماشاءاللہ بسم الله الرحمن الرحيم بلند صلوات الحمد لله للمتقين والجنة للمؤمنين پڑھو صلوات الصلاة شام ہو گئی ہے شبیر دا ذاکرہ تیرا مہمان رنے باکر دا بابا رات رو کیا دے قید چھوٹے یا قید روا تے میری زندگی قید مکا گئی سیدہ دے کائنات دے اجڑے آئیو وسط سجدنا میرے وسط دی عمر رن باکر دا بابا رات رو کیا دے میرے جگار
دربار چوں ندی ماں گئی سیدہ در میری چھوٹی بھائی اور سکینہ کو زندان دی گرمی بھلا وہ جس بندے دی ہائے نکل آئیے انشاءاللہ اپنے کسے گاہ میں چھائے نہ کرو ادرات دا ویلے یزید کمینے تیرے تے میرے چوتھے امام نو دربار سدیا ہے ظالماں دے سجاد وطن تے ٹر ونجو قیدا چھڑ گئیاں نے امام دی آواز اے ظالماں حیا کر اکبر دے بعد کیڑا وطن بھلا وے جس بندے دی ہائے نکل آئی امام دی آواز آئی ظالمہ ساڈا کوئی وطن تے رہ گئے جڑے سی واپس چلے جائیے نالے ظالمہ دے سجاد اپنی ماں آلیہ نو آکھ مینوں بھرا دا خون معاف کر دے امام دی آواز آئی ظالمہ حیا کر میرے بابے دے خون دی کلی میری ماں وارث نہیں پہلا اللہ وارث ہے پھر او وارث ہے جدی دھی دا مسلمانہ دروازہ جلایا بھلا وے جس بندے دی ہائے نکل آئی ہے امام آکھا پھر او وارث ہے جدی دھیاں نو مسلمانہ کوفے وچ عید نہیں کر دتی پھر او وارث ہے جدی میت مسلمانہ تیر ماریا پھر میرا بابا حسین وارث ہے میرا بابا بھی اپنے خون کا وارث ہے مرحبا آزادار مرحبا آزادار میں صدقے ہو جاواں علی دیاں دھیاں تنو وستا رکھن معاف کرنا کہندا دل دکھا ہوئے علی دیاں دھیاں تنو وستا رکھن اس مشن دی اد دی بھائی والے من ویکھنا زادار اس مشن دی اد دی بھائی والے مولا دے مدہ آگے بسم اللہ سید اس مشن دی اد دی بھائی والے میری ماں آلیہ او میں صدقے ہو جاواں اگر میری ماں آلیہ تیری شام نو رہا کر دوے اسی واپس وطن لگے ویسا امام دی آواز اے ظالمہ اساں تیرے شام دے قیدی نہیں اے تیری شام ساڈی قیدے بھلا وے جس بندے دی ہائے نکل آئی اساں تیرے شام دے قیدی نہیں اے تیری شام ساڈی قیدے امام دی آواز اے ظالمہ میری ماں دا خطبہ بھول گیا جڑا بابے دے لے جے دتا ای او میں صدقے ہو جاؤں بس ہزادارو تیرا تے میرا چوتھا امام روح غیرت امام ابالے قدم چاہ کے ماں دے سامنے آئے رو کیا دے اماں یزید کمینہ دے وطن تے ٹر ونجو قیداں چھڑ گئی آنے بی بی آکے سجاد اگر وہ ظالم من گیا ہے پھر میرے کچھ مطالبات نے کچھ میرے مطالبات نے اماں کیسے مطالبات بی بی آکے سجاد ظالم نو آکھ پہلے تے میں کرنے بھراواں دا ماتم بھلا ہوئے جس بندے دی ہائے نکل آئیے جدہ میں 72 دا ماتم کر لے سا واتس نوا کربلا دی لوٹ واپس کرے شہیدہ دے سر واپس کرے ترے محمل دے وے جس تے میں بھراما دے جنازے لد کے واپس مدینے لے کے جانے بی بی آکھے سجاد و ظالم نوا میرے اکبر دا گانا واپس کرے میرے قاسم دا سیرا واپس کرے میرے اون محمد دے امامے واپس کرے نہیں آیا او بندہ جس بندے دی ہائے نہیں نکلی بی بی آکھے سجاد و ظالم نو آکھ میری ماں زہرا دی جنی ہوئی چادر واپس کرے مرحبا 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 کسے بھی گامے تیری ہائے نہ بی بی آکھے سجاد او ظالم نو آکھ کچھ دیوے نہ دیوے میرے بھرا حسین دا قمیض لازمی واپس کرے بس ہزادارو تیرا تے میرا چوتھا امام روح غیرت امام ابالے قدم چاہ کے یزید دے سامنے ظالم نے انتظار آئی ظالمہ دے سجاد کی آندی تیری ماں امام دی آواز آئی ظالمہ میری ماں دی کچھ وسیطہ نے کچھ مطالبات نے ظالمہ دے کیڑے مطالبات امام دی آواز آئی ظالمہ میری ماں دی پہلی وصیت ہے پہلے تے میری ماں نے کرنا ہے بھراواں دا ماتم جدہ 72 دا ماتم کر لے سی کربلا دی لوٹ واپس کر
شہیداں دے سر واپس کر ترہ محمل دے جس تے میری ماں بھراواں دے جنازے لد کے واپس مدینے لے کے جانا ہے امام دی آواز اے ظالما کچھ دے نہ دے میرے بابے حسین دا قمیض لازمی واپس کر میری ماں دی حسرت اے اے ظالما دا سجاد میں کیا پتا تیرے بابے دا قمیض کہیں لٹیا اے امام آکھے ظالما حیا کر ایا تیرے وچ ساڈے فرق اے تینوں لٹ کے نہیں پتا میرے بابے دا قمیض کہیں لٹیا او جڑا تیرے پیراں لے پاسے بیٹھا اے فلاں فلاں جگہ تے رہندا اے اس نو آکھ میرے بابے دا قمیض واپس کرے اے ظالم ہس کے آندا سجاد تیری ماں تیرے بابے دے قمیض دا کرسی کیا امام آکھے ظالما میں پتا اے سیدھا مدینے لے کے ویسی ماں زہرا دی قبر دے اتے رکھسی تو رو کے آکھسی اماں ستر قدم دا فاصلہ ہا میں سر تے قرآن چا کے آدھی رہی ہاں نہ مارو ادا چھوڑا بنا لا کوئی نہ مرحبا زادار مرحبا زادار امیر او بندہ جس بندے دی ہائے نہیں نکلی اتھا ہی میں پہلا وین کرنا چاہنا علی دیاں دھیاں تنوں وستا رکھا بس ہزاداروں اے ظالماں دا ٹھیک ہے سجا جڑی شے ملدی او لے لے جڑی نہیں ملدی او دی قیمت تو چپا امام آکھے ظالما حیا کر میری بہن دے دراں دی کیڑی قیمت اس لوٹے تے میرے بابے حسین دی کٹی ہوئی انگل وی آ او میں صدقے ہو جاواں اے ظالما دا ٹھیک ہے سجا جڑی شے ملدی او میں دینا بس ہزاداروں زخمی نوہاں تے دھیاں علی دیاں یزید کمینے دے دربار وچ کھڑیاں نے امام سجاد علیہ السلام فقط کڑیاں دے اُتے اپنے ہاتھ رکھ دینے کڑیاں ٹوٹ کے زمین تے ڈھہ پوندیاں نے امام دی آواز اے ظالما جڑیاں کڑیاں نے نا میں تنہ دسا اے ظالما دا کیوں سجاد پچھو جڑا قیدی آسی اس نو پوا لے سا امام آکھے ظالما حیا کر او کڑیاں میں تن کیویں دیواں جس نو زینب دے ہاتھ لگے ہوئے امیر او بندہ جس بندے دی حائل نکلی ازادار لیا قرآن میں ہاتھ رکھ دینا بی بی بھی ہک رہ گئی کڑی بھی ہک رہ گئی کرو سوال کون بی بی ازادار او بی بی اے دے دا دودھ پیتا مارے آ بی بی آ گئی سجا شہیدان دے سر آ گئے ازاداروں ماں کی میں نہ مرے
روانا لیا میرا اللہ گواہ پہلا سرو دا حاج دے سیرے دیا لڑیاں ٹوٹیاں یا حسن دے پتر کا زندہ شاد آیا ہے حسن دی بیوہ مٹی تو اٹھی ہے پتر دا سر جھولیے جبا کیا دی آؤ میں تیرا سالوں تھا پالے آئے بی بی آدھی ارمانے آج تیرا بابا حسن مرحبا زدار مرحبا زدار کسے گا میں تیری ہائے ناوے روانا لے زدارو کرو سواز دوسرا سر کی دائی دوسرا سر میں انہاں کان پڑھدا پیا جنا گھر جوان لا دے تے شادیاں تے سیرے دے انتظار ہے روانا لے دعا منگی کر شالا کائے ماں دا جوان پتر نہ ماریا جاوے جے مر بھی منگے شالا اس کو پہلے اس دے ماں پیو مر منگن روانا لے لیا قرآن میں ہاتھ رکھ دینا مرحبا زادار انج نہیں زندگی دا کوئی پتہ نہیں قسمت نہ لایا قسمت نہ لگا جا سا مرحبا زادار میں صدقے ہو جاواں اک لازا جڑے ہلکے دے ماتمیوں اک لازا اپنا سجا ہاتھ بلند کرو توڑ تائیں اک لازا تن حسین دا واسطہ میں شبیر دا ذاکراں تینو آلیا دی لٹی ہوئی چادر دا واسطہ دے رہا اگلی سطر تے تیری ہائے ناوے ہر بندہ سر تے ماتم کرسی روانا لیا کرو سوال تیسرا سر کی دائی تیسرا سر میں انہاں کان پڑھدا پیا جڑے بے اولاد آئے بیٹھے جھولی پھلا لویا ہے روانا لیا لیا قرآن میں ہاتھ رکھ دینا میرا اللہ گواہے تیسرا سر زندگی دا کوئی پتہ نہیں روانا لے زیادہ رو آخری وین سن لو طالب دعا روانا